جنازے دا ٹائم رکھیا جائے گا، ایک وقت آئے گا تو آپ نہیں نہا سکے گا، لوگ تینوں نہان گے، ایک وقت آئے گا تو آپ کپڑے نہیں پہن سکے گا، لوگ تینوں کفن پہنان گے، ایک وقت آئے گا انج لوگ تیرے قریب آن گے، تیرا بھائی یا تیرا باپ آکھے گا انج کرو نا کینچی لے کے آو، ایدے کپڑے نہیں اتر رہے، اوہ کاٹن کرنڈی پان والے آؤ، اپنے لباس تے فخر کرنے والے آؤ، اپنے لباس تے تکبر کرنے والے آؤ، ایک وقت آئے گا تیرے باپ دے ہاتھ اندر کینچی ہوئے گی، تیرے بھائی دی ہاتھ اندر کینچی ہوئے گی، اے تیرے کپڑیاں نو پھاڑ دیتا جائے گا۔ اللہ رب العالمین اعلان فرما دینے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونے دنیا دے اندر بسنی والے لوگاں نے اعلان فرما دے وہ ایک وقت ایسا آنے والا ہے جدو اللہ زمین نو حکم جاری فرمائے گا اذا زلزلت الارض زلزالہا، اللہ تعالیٰ زمین دی چادر نو کھچ لین گے، اے زمین تے زلزلہ بپا ہو جائے گا، وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَسْقَالَهَا وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا، جدو زمین تے زلزلہ بپا ہو جائے گا پھر زمین اپنی کروٹ بدل لے گی، تھلے والا حصہ اوپر آ جائے گا، جدے بارے اندر مالک کائنات فرما دینے اِذَا السَّمَاءُ انفطرت وَإِذَا الْكَوَاكِبُ انتثرت وَإِذَا الْبِحَارُ فُجِّرت وَإِذَا الْقُبُورُ بُعْثِرت عَلِمَتْ نَفْسٌ مَا قَدَّمَتْ وَأَخَّرَتْ يَا أَيُّهَا الْإِنسَانُ مَا غَرَّكَ بِرَبِّكَ الْكَرِيمِ۔ ایک وقت آئے گا جدو زمین دی کایا پلٹ جائے گی، تھلے والا حصہ اوپر آ جائے گا، قبران دے منہ کھول دیتے جان گے، عالمت نفس ما قدمت و اخرت، ہر انسان جان لے گا میں دنیا تے کی چھڑ کے آیا، میں آخرت واسطے کی لے کے آیا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا، اسی دنیا نو بڑا قیمتی سمجھنے اسی سمجھنے کوٹھیاں بن جاویں، اسی آکھنے کاراں بن جاویں، اسی آکھنے بنگلے مل جاویں، اسی آکھنے دکاناں عام ہو جاویں، اسی آکھنے مربے عام ہو جاویں، دنیا دی بڑی اہمیت دینے دنیا نو بڑا طاقتور سمجھنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے محبوب پیغمبر جا رہے نے، نبی پاک دے صحابہ نال نے، امام کائنات نے نظرہ ماریاں نے، رستے دے اندر بکری دا چھوٹا جہا بچہ مریا گئے، ادھے وچوں بو آ رہی ہے، امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے پیارے صحابہ کون ہے جڑا ایک دنان اندر اے بکری دا مریا بچہ خریدے گا، ایک دنان اندر لے جائے گا؟ صحابہ عرض کر دینے سونیا تے زندہ بھی ہوئے تیری اتنی قیمت نہیں ہے، تے مرے نو کون لے کے جائے گا؟ امام کائنات فرماتے ہیں میرے صحابہ جویں بکری نے مرے بچے دی تواڈے سامنے کوئی قیمت نہیں ہے، کوئی قدر نہیں ہے، اللہ دی نظر اندر دنیا اس تو بھی زیادہ حقیر ہے، اللہ دی نظر اندر دنیا اس تو بھی زیادہ بیکار ہے۔ دنیا دی مثال انج جویں مکڑی دا جال آوے، دنیا دی مثال انج جویں ریت دا ذرہ آوے، دنیا دی مثال انج جویں پانی دا بلبل بلاوے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے پیارے صحابہ جس بندے نے اپنی قبر سونی بنا لی، اس بندے نے اپنی آخرت سونی بنا لی۔ آخرت دیاں گھاٹیاں وچوں پہلی گھاٹی قبر ہے، جڑا قبر اندر کامیاب ہو گیا قیامت والے دن بھی کامیاب ہو جائے گا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دے پیارے یار نے حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عثمان جا رہے نے، حضرت عثمان دا غلام نالے این چل دیاں قبرستان دے وچوں گزر ہویا وے۔ حضرت عثمان دیاں نظراں پہ گئیاں، جدوں قبر تے نظر پئیے حضرت عثمان دیاں اکھاں برس گئیاں نے، حضرت عثمان زارو کتار رون لگ گئے نے۔ غلام نے آکھیا عثمان کیوں رو رہے ہو؟ آپ فرماتے نے میرے غلام اس قبر نے مینوں رلا دیتا وے، اس قبر نے مینوں رلا دیتا وے۔ آکھیا عثمان تانوں تے نبی پاک نے 22 مرتبہ فرمایا
ما ذر عثمان ما عمل بعد هذا اليوم عثمان فی الجنہ عثمان فی الجنہ اج دے بعد عثمان کوئی عمل بھی نہ کرے عثمان پھر بھی جنتی ہے عثمان پھر بھی جنتی ہے یار عثمان تیری آنکھاں کیوں برس گئیاں نے حضرت عثمان فرماتے نے اے میرے پیارے غلام ایک دن میں نبی پاک دے کول سا امام کائنات نے فرمایا عثمان قبر آخرت دیاں کانٹیاں وچوں پہلی کانٹی ہے جڑا اے دے اندر کامیاب ہو گیا قیامت والے دن بھی کامیاب ہو جائے گا جڑا اے دے اندر ناکام ہو گیا قیامت والے دن بھی ناکام ہو جائے گا 466 دیو نوجوانوں اردا گرد آنے والی معزز مہمانوں اج سانو بڑا فکر ہے اپنا گھر سونا بنام دا بڑا فکر ہے اج سانو بڑا فکر ہے اپنی دکان چلان دا بڑا فکر ہے اج سانو بڑا فکر ہے اپنے بھائیاں نو امیر کرم دا بڑا فکر ہے اج سانو بڑا فکر ہے بینک بیلنس رکھن دا بڑا فکر ہے اگر فکر نہیں ہے تے قبر دا فکر نہیں ہے اگر فکر نہیں ہے تے حشر دا فکر نہیں ہے اسی کسی دا جنازہ اٹھانے ہیں اسی سمجھنے ہیں نہیں مرنا سی اسی مرنا ہی نہیں ہے اے قبرستان جاندے ہو نا اوتھے نظر مارے آ کر کتے جوان بیٹے دی قبر ہے کتے امی جان دی قبر ہے کتے ابو جان دی قبر ہے کتے محلے دار دی قبر ہے کتے جوان بھائی دی قبر ہے اوتھے نظر ماری آ کر جے اے دنیا تے نہیں رہے اسی بھی دنیا تے ہمیشہ نہیں رہنا ایک دن ایسا آئے گا اسے پنڈ اندر تیرا میرا اعلان بھی ہو جائے گا حضرات فلاں بندہ فوت ہو گیا ایک وقت جائے گا لوگ لمبا لمبا سفر کر کے آن گے جنازے دا ٹائم رکھیا جائے گا ایک وقت آئے گا تو آپ نہیں نہا سکیں گا لوگ تینوں نہان گے ایک وقت آئے گا تو آپ کپڑے نہیں پہن سکیں گا لوگ تینوں کفن پہنان گے ایک وقت آئے گا جو لوگ تیرے قریب آن گے تیرا بھائی یا تیرا باپ آکھے گا انج کرو نا کینچی لے کے آو ایدے کپڑے نہیں ادھر رہے کاٹن کرنڈی پان والے آؤ اپنے لباس تے فخر کرنے والے آؤ اپنے لباس تے تکبر کرنے والے آؤ ایک وقت آئے گا تیرے باپ دے ہاتھ اندر کینچی ہوئے گی تیرے بھائی دی ہاتھ اندر کینچی ہوئے گی اے تیرے کپڑیاں نو پھاڑ دیتا جائے گا اے تیرے کپڑیاں نو اتار دیتا جائے گا ایک وقت آئے گا جدو تینوں کفن پہنا دیتا جائے گا ایک وقت آئے گا جدو لوگ تینوں غسل دین گے ادو اے نہیں کہہ سکے گا یار انج مینوں غسل نہ دے وہ مینوں میری مرضی نال غسل کرن دے وہ ادو تو یہ نہیں کہہ سکے گا اس کفن دے کولو مینوں ڈر لگدا اے اس کفن دے کولو ڈر لگدا وے اے کفن مینوں نہ پہناو ادو یہ نہیں کہہ سکے گا او یار اجے میریاں بہناں نے آنا ہے اجے میرے بھائیاں نے آنا ہے انہاں نوں تے آ لین دے وہ ادو تیرے اپنی کہن گے جلدی کرو شاماں پہ رہیاں نے لوکاں نے اپنی اپنے گھراں نوں جانا ہے اپنے گھراں نوں جان دا فکر ساریاں نوں ہوئے گا تیری قبر دا فکر کسے نوں نہیں ہونا تیرا باپ روئے گا اپنی یاد اندر تیرے بھائی رون گے اپنی یاد اندر تیریاں تیاں رون گی اپنی یاد اندر تیرے پتر رون گے اپنی یاد اندر تیری قبر نو یاد کر کے کوئی نہیں روئے گا تیری قبر نو یاد کر کے کوئی نہیں روئے گا ادو تیرا جنازہ اٹھایا جائے گا جو سامنے رکھیا جائے گا صفاں بن جان گیاں ایک وقت ایسا بھی آئے گا جدو تیرے میرے تے پڑھیا جائے گا اللہم اغفر لی حینا و میتنا و شاہدنا و غائبنا اس دنیا تی ہمیشہ کسے نہیں رہنا ایک وقت آئے گا جدو لحد اندر اتار دیتا جائے گا تے آخری اینٹ بھی بند کر دیتی جائے گی لوگ مٹی دا بک پار کے سٹن گے ایک وقت آئے گا تیرا باپ بھی واپس موڑ آئے گا تیری ماں بھی واپس موڑ آئے گی تیریاں تھیاں بھی واپس آ جان گیوں تیرے پتر بھی واپس آ جان گے تیرے بیلی بھی واپس آ جان گے او دو اے نہیں کہہ سکے گا میں کلا کدے نہیں رہا مینوں اندھیرے تو ڈر لگ دے مینوں کلیاں چھڑ کے نہ جاؤ میں کلا نہیں رہا اس چھوٹی جی جگہ اندر میں کیویں رواں گا اس چھوٹی جی جگہ اندر کیویں وقت گزارا گا او دو تیرے اپنے واپس مڑان گے کلے نو حساب و کتاب دینا پائے گا کلے نو رب دے سامنے جواب دینا پائے گا فرشتیاں دے سوالاں دا جواب دینا پائے گا ایتھی آکھنے یار اے جان مٹھا تی اگلا کنے ڈیٹھا اے جان مٹھا اگلا کنے ڈیٹھا مولوی صاحب جڑی
ہوئے گی ویکھی جائے گی. میں اکثر کہا کرنا وا کی ویکھی جائے گی جدو تیری اکھاں بند کر دیاں جان گیاں ادو کی کہے گا جو ہوئے گی ویکھی جائے گی. جدو تیرا پیراں دیاں گٹھیاں نو بند دیتا جائے گا ادو کی کہے گا جو ہوئے گی ویکھی جائے گی. جدو تیری ٹھوڈی نو بند دیتا جائے گا ادو کی کہے گا جو ہوئے گی ویکھی جائے گی. جدو تینوں کفر پہنا دیتا گیا ادو کی کہے گا جو ہوئے گی ویکھی جائے گی. جدو تیرا جنازہ پڑھا دیتا گیا ادو کی کہے گا جو ہوئے گی ویکھی جائے گی. جدو تینوں لحد اندر اتار دیتا گیا ادو کی کہے گا جو ہوئے گی ویکھی جائے گی. جدو تیرے کل سوال کیتا گیا دسنا تیرا رب کون ہے, دسنا تیرا نبی کون ہے, دسنا تیری کتاب کیا ہے, دسنا تیرا دین کیا ہے, جواب نہ آیا ادو کہنا پیا آغا لادری آغا لادری مینوں نہیں پتا میرا رب کون ہے, مینوں نہیں پتا میرا نبی کون ہے, مینوں نہیں پتا میری کتاب کیا ہے. جدو آڈر آ گیا اس بدبخت واسطے جہنم دا بسترا بچھا دے وہ, جہنم دا لباس پہنا دے وہ, جہنم دا دروازہ کھول دے وہ, ادو کی کہے گا جو ہوئے گی ویکھی جائے گی. مولوی صاحب ہے جان مٹھا آگدا کنے ڈٹھا موج مستی کریے جیسے دوجے لنگے اسی بھی لنگ جان گیا. اگر چنگے عمل ہوئے تو ایک قبری وسیع بن جانی, بہترین کوٹھی بن جائے گی, جنت دا لباس پہنایا جائے گا. دنیا دے سارے لباس ایک پاسے, جنت دا لباس جڑا سونے رب نے آپ تیار کیتا ہے او دی کوئی مثال بیان ہو سکتی. دعا کرو اللہ اس قبر دی تیاری دی توفیق نصیب فرما. کدی قبر نہ بھلاوی وچی اس دے تو جانا او دے وچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا. کدی قبر نہ بھلاوی وچی اس دے تو جانا او دے وچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا. کر او دے لئی تیاری اوتھے منزل بھاری, کر او دے لئی تیاری اوتھے منزل بھاری. بڑی سختی او گھاٹی برا اس دا ٹھکانا. کدی قبر نہ بھلاوی وچی اس دے تو جانا او دے وچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا. اوتھے ناگ نکالے جلدی ہون دوالے, اوتھے ناگ نکالے جلدی ہون دوالے. ڈانگی مار ماریو نہ تینو نت تڑ پانا. کدی قبر نہ بھلاوی وچی اس دے تو جانا او دے وچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا. اوتھے باپ نہ مائی نہ کوئی بھین نہ بھائی, اوتھے باپ نہ مائی نہ کوئی بھین نہ بھائی, نہ کوئی دوست بیلی جنہ حال پچھانا. کدی قبر نہ بھلاوی وچی اس دے تو جانا او دے وچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا. وچ قبر دے ہنیرا دل لگنا نہیں تیرا, وچی قبر دے ہنیرا دل لگنا نہیں تیرا. نیکی لے کے ایتھو جاویں جننے چانن کرانا. کدی قبر نہ بھلاوی وچی اس دے تو جانا او دے وچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا. اگر گنہگار سیاکار مر گیا تے جہنم دا بسترا بچھا دیتا گیا ادو کی کہیں گا جڑی ہوئے گی ویکھی جائے گی. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ, امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ, دیوانیاں پروانیاں توجہ کرنا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے یار حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ بیان کر دینے, اے میرے پیارے غلام میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولو سنے آؤ. عثمان قبر آخر دیاں کاٹیاں میں جو پہلی کاٹی ہے جڑا اے دے اندر کامیاب ہو گیا, قیامت والے دن
دن بھی کامیاب ہو جائے گا. میں عثمان اس وجہ تو رو رہا ہوں, ایک وقت آنے والا ہے عثمان دا جنازہ پڑھا دیتا جائے گا, ایک وقت آنے والا ہے سیدنا عثمان اللہ اندر اتار دیتا جائے گا, ایک وقت آنے والا ہے عثمان دے یار بیلی چھڑ جان گے, تنہا قبر اندر جواب دینا پہے گا. پتہ نہیں عثمان دی قبر دا کی بنے گا, پتہ نہیں عثمان دی قبر دا کی بنے گا. کوئی 466 دیو نوجوانوں زندگی دا کوئی پتہ نہیں ہے, اے جنہاں نو اج دفن کر کے آیا کوئی پتہ سی کہ نہ رمضان نہیں ویکھنا, انہاں رمضان دیاں خوشیاں نہیں ویکھنیاں, انہاں رمضان دیاں بہاراں نہیں ویکھنیاں. بھلا اے دسو نا انہاں دے گھراں وچ کوئی کھانا تے ختم نہیں سی ہویا, کوئی لباس تے ختم نہیں سی ہویا, کوئی سواریاں تے ختم نہیں سن ہوئیاں, پر جدو رب دا صدا آ گیا پھر انکار نہیں ہو سکیا, انکار کوئی کر بھی نہیں سکدا. اج او ہوئی گلیاں نے, اج او ہوئی بازار نے, اج او ہوئی گھر نے, انہاں گھراں دے اندر ساڈے کتنے یار بیلی نظر نہیں آندے. اسی کانفرنس دے بانی بابا جی سردار صاحب نظر نہیں آندے. جلسہ ہونا تے بڑا راضی ہونا, بار بار ملنا تے ملاقات کرنی, حوصلہ دینا تے تیار کرنا, فلاں موضوع سنایا جائے, فلاں موضوع سنایا جائے. اج ساریاں بہاراں نظر آ رہی نے, سارے بیلی نظر آ رہے نے, سارے گاؤں والے نظر آ رہے نے, مگر بابا جی سردار صاحب نظر نہیں آ رہے. اے بیلیو جویں او دنیا تو ٹر گئے, جویں دین محمد صاحب دنیا تو چلے گئے, جویں اور ساڈے عزیز وقار اب دنیا تو چلے گئے, ایک دن اسی بھی دنیا تو رخصت ہو جانا ہے. اس قبر دی تیاری کر لئیے, میدان محشر دی تیاری کر لئیے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے, میرے پیغمبر نے ایک جنازہ پڑھایا ہوئے, امام کرام جنازہ پڑھان دے با جدو قبر دے قریب پہنچے نے نا, قبر تیار ہون اندر تھوڑی دیر ہے, اج مصطفیٰ قریب بیٹھ گئے. نبی پاک زاروں کتاب روئی جا رہے نے, زاروں کتاب روئی جا رہے نے. اتنا روئے میرے مصطفیٰ, اتنا روئے میرے مصطفیٰ, حتیٰ کہ نبی پاک دے آنسو اج داڑی دے تھلے زمین تے گر رہے نے, تے زمین گلی ہو گئی. صحابہ بھی بے کے رون لگ گئے. آقا فرماتے نہیں ہوئے میرے یارو اس قبر دی تیاری کر لو, اس قبر دی تیاری کر لو, ورنہ قیامت والا دن ہوئے گا جدو اٹھایا جائے گا اللہ تعالیٰ 4 سوال کرنگے. انی دیر تک بندہ قدم نہیں لا سکے گا جنی دیر تک 4 سوالہ دا جواب نہیں دے لیتا. نبی پاک فرماتے نے لا تزول قدم عبد یوم القیامہ حتی یسأل عن 4 خصال عن عمره فیما افناہ. پہلا سوال کیتا جائے گا, خبردار قدم نہ چکی, مینوں جواب دے اپنی زندگی کتے گزار کے آئے. 70 سال زندگی گزارن والے آؤ, 80 سال دی زندگی گزارن والے آؤ, 90 سال دی زندگی گزارن والے آؤ. جدو اللہ سوال کرے گا ان عمره فیما افناہ, بلا 70 سالہ دا حساب دے سکے گا کہ نہیں دے سکے گا. اگر دے سکنے تے فبیا, اگر نہیں دے سکنا ہاتھ بن کے کہنا اللہ میں تیرا گنہگار بندہ, اللہ میں تیرا سیاکار بندہ, اللہ میں تیرا خطاکار بندہ, اللہ اپنی رحمت دے نالی بیڑا پار کر دیں. انی دیر تک بندہ قدم نہیں لا سکے گا جنی دیر تک 70 سال دا حساب نہیں دے لیندا. دوسرا سوال کیتا جائے گا جوانوں ان شبابی فیما ابلاہو, جوانہ اپنی جوانی کتے گزار کے آئے ہیں. وہ زنا کرنے والے اپنے رب نو کی جواب دے گا, وہ شرابہ پین والے جوانہ اپنے رب نو کی جواب دے گا, بڑھڑے ماں باپ نو تکے مارن والے جوانہ اپنے رب نو کی جواب دے گا, یتیمہ دا مال کھان والے جوانہ اپنے رب نو کی جواب دے گا. اللہ فرمان گے ان شبابی فیما ابلاہو, جوانہ جوانی کتے گزار کے آئے ہیں. مساتے انجینا اللہ سوال کرن تے جوان جواب دے وے یا اللہ میں مسجد دا مؤذن ہو کے جوانی گزار دیتی, اللہ میں قرآن دا قاری بن کے جوانی گزار دیتی, اللہ میں دین دا عالم بن کے جوانی گزار دیتی, اللہ میں حدیثہ سنا دیا جوانی گزار دیتی, اللہ میں مسجد دی صفائی کر دیا جوانی گزار دیتی, اللہ تیری توحید دا پیغام دے دیا جوانی گزار دیتی. انی دیر تک کوئی جوان قدم نہیں لا سکے گا جنی دیر تک جوانی دا حساب نہیں دے لینا. جوانوں میں بھی اپنی اندر نظر مارنا وا, خدا دا واسطہ جے تسی بھی اپنے گریبان اندر چانگو بھلا جوانی دا حساب دے سکنے کہ نہیں دے سکتے, صبح دا حساب دے سکنے کہ نہیں دے سکتے,
شام دا حساب دے سکنے ہیں کہ نہیں دے سکتے؟ اگر دے سکنے ہیں تے فبیا، اگر نہیں دے سکتے اج توبہ کر سچے دل دینا، اللہ ایندہ او عمل نہیں کراگا جدنا تیری ناراضگی ہوئے، اللہ سنیا میں کوشش کراگا نیکی دی تو توفیق عطا فرما۔ جوانی دی عبادت نبوت دے 40 درجیاں بھی جو ایک درجہ ہے، نبوت دے 40 درجیاں بھی جو جوانی دی عبادت دا بڑا مزہ ہے۔ جوانی دی عبادت دا جدو بندہ ضعیف ہو جاندہ ہے نا پھر تے مسئلے پوچھدا پھردا ہے مولوی صاحب جی سجدہ کریں سجدہ صحیح نہیں ہوندا، جسم درد کردہ ہے، ہڈیاں درد کردیاں نے، سجدہ صحیح نہیں ہوندا، رکوع صحیح نہیں ہوندا، کیویں پڑھاں تے قبول ہوئے گی؟ جدو ضعیف ہو جائے بہت ساریاں بیماریاں کیر لیں دیاں نے، بیماریاں کا دیاں موت دیاں نشانیاں کیر لیں دیاں نے۔ آخری بات توجہ، میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا، اس لیے میں کہا کرنا ماں جب سے بنی دنیا لاکھوں کروڑوں آئے باقی رہا نہ کوئی، مٹی میں سب سمائے۔ جب سے بنی دنیا لاکھوں کروڑوں آئے باقی رہا نہ کوئی، مٹی میں سب سمائے۔ اس بات کو نہ بولو، اس بات کو نہ بولو، سب کا یہی حشر ہے دنیا کے اے مسافر، منزل تیری قبر ہے۔ طے کر رہا ہے جو تو، طے کر رہا ہے جو تو، 2 دن کا یہ سفر ہے دنیا کے اے مسافر، منزل تیری قبر ہے۔ ریشم پہ سونے والے مٹی میں سو رہے ہیں، ریشم پہ سونے والے مٹی میں سو رہے ہیں، شاہ و گدا یہاں سب ایک ہو رہے ہیں، دونوں ہوئے برابر، دونوں ہوئے برابر، موت کا یہ اثر ہے دنیا کے اے مسافر، منزل تیری قبر ہے۔ طے کر رہا ہے جو تو، طے کر رہا ہے جو تو، 2 دن کا یہ سفر ہے دنیا کے اے مسافر، منزل تیری قبر ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دوسرا سوال کیتا جائے گا، دوسرا سوال کیتا جائے گا ان شبابہی فیما ابلاہو، جوان اپنی جوانی کی تھے گزار کے آیا میں۔ تیسرا سوال کیتا جائے گا ان مالی ہی، ذرا دستے سینا اپنا مال کیویں کماندا رہیا، مال کیویں کماندا رہیا، بڑی مشکل دینا بندہ مال دا حساب دے گا، پھر سوال ہوئے گا فیما انفقا، اپنا مال کتے لا کے آیا میں، اپنا مال کتے خرچ کر کے آیا میں۔ میرے دوستو بھائیو بزرگو، جے مال کماو تے سوچیا کرو اے دے اندر حرام دا لقمہ نہ ہوئے، جے خرچ کرو تے سوچیا کرو غلط جگہ تے خرچ نہ ہوئے۔ چوتھا سوال کیتا جائے گا ان علمی ہی ماذا عمل فی، علم حاصل کرنے والے یا علم حاصل کرنے والے یا عالمہ، علم حاصل کرنے والے یا کاریا، دنیا نو بڑے بات کردہ رہا سے، دنیا نو بڑیاں نصیحتاں کردہ رہا سے، بلا آپ بھی رب دے سامنے چکدہ سے کہ نہیں سے چکدہ، بلا آپ بھی چنگے عمل کردہ سے کہ کوئی نہ، بلا آپ بھی مالک نو مناندہ سے کہ کوئی نہ، بلا آپ بھی قرآن دیاں تلاوتاں کردہ سے کہ کوئی نہ، انہی دیر تک کوئی عالم قدم نہیں ہلا سکے گا جنہی دیر تک حساب نہیں دے رہی نا۔ جوانوں دعا کرو قیامت والا دن اللہ چنگا لگا دے وے، قیامت والا دن ہوئے امام کائنات دے ہتھاں وچوں اللہ جامع کوثر نصیب فرما دے وے۔ اسی لیے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آقا فرما دے نے ہر جمعے والے دن قبرستان جایا کر، ہر جمعے والے دن قبرستان جایا کر، اتھے نظر ماریا کر، اے قبر میرے ابو جان دی قبر ہے، اے قبر میری امی جان دی قبر ہے، اے قبر میرے جوان بھائی دی قبر ہے، اے قبر میرے جوان پتر دی قبر ہے۔ جدو اے دنیا دے نہیں رہے میں بھی دنیا دے ہمیشہ نہیں رہنا، اس لیے میں کہا کرنا ماں چل ویخ قبر دی وادی نو
آبادیاں دی بربادی نو چل ویخ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چھڑ دنیا دے غم شادی نو اے سارا ایرا پھیرائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا ایکو پھیرائے قبران دے ڈھیر اچھرے نی دس تھلے وسدے کیڑے نی قبران دے ڈھیر اچھرے نی دس تھلے وسدے کیڑے نی کچھ تیرے تے کچھ میرے نے کچھ تیرے تے کچھ میرے نے اے اجڑیاں دا ہی ویڑائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا ایکو پھیرائے ایتھے بچے روندے ماوانو ماوان دیاں ٹھڈیاں چھوانو ایتھے بچے روندے ماوانو ماوان دیاں ٹھڈیاں چھوانو بچیاں دیاں خالی تھامانو ماں روندی سنجا ویڑائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا ایکو پھیرائے ایتھے بیویاں روندیاں سائیانو کتے خامد روندے ویائیانو ایتھے بیویاں روندیاں سائیانو کتے خامد روندے ویائیانو پائی روندے امڑی جائیانو بہنا ویران باج ہنے رائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا ایکو پھیرائے او نہیں رہنا یار پیارے آنے نہیں رہنا یار پیارے آنے ٹہ جانا محل چبارے آنے ڈوب جانا ہی چنا تارے آنے ڈوب جانا ہی چنا تارے آنے ایک دم دا بس بسیرائے میرے ویر مسافر سوچ ذرا اس جنگ دا ایکو پھیرائے وہ کدی مان نہ کری جوانی دا اے بلبلا سجنا پانی دا کدی مان نہ کری جوانی دا کدی مان نہ کری جوانی دا اے بلبلا سجنا پانی دا ٹوٹے ڈور گڈی آسمانی دا پھر ہندا حال مندرائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا ایکو پھیرائے تو نظر بچا کے ٹور چلیے ساڈا اگے سفر میرے دوستو بھائیو بزرگو میرے دوستو بھائیو بزرگو دعا کرو اللہ چنگے عمل کرنے والا بنائے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے مدینہ منورہ دے اندر مسجد نبوی ہے اللہ تو انوی مسجد نبوی دا بیدار نصیب فرمائے گاج کے کہہ دو آمین اللہ تو انو ایسے سالی مکہ مدینے لے جائے اینی آمین اور پاہمیں پاسپورٹ ہی نہ پڑھے اجیا کو آمین میں گھونٹاں تے لے کے دروداں دے تحفے یہ حسرت ہے میری میں جاواں مدینے میں گھونٹاں تے لے کے دروداں دے تحفے یہ حسرت ہے میری میں جاواں مدینے آقا دے شہر مدینے چ جا کے آقا دے شہر مدینے چ جا کے زیارت روزے دی میں پاواں مدینے جدو دن ہے چڑھدا جدو شام
مدنی دے روضے دا ویکھاں نظارہ جدوں دن ہے چڑھدا جدوں شام پیندی اے مدنی دے روضے دا ویکھاں نظارہ میرا بت تے ایتھے تڑپدا ہی رہندا میرا بت تے ایتھے تڑپدا ہی رہندا تے ہوندیاں نے میریاں نگاہاں مدینے میرا بت تے ایتھے تڑپدا ہی رہندا تے ہوندیاں نے میریاں نگاہاں مدینے میں گھونٹاں تے لے کے دروداں دے تحفے اے حسرت ہے میری میں جاواں مدینے میں کیتے گناہ جڑے دنیا تو چوری کسے بھی نہ جانے او راز میرے میں کیتے گناہ جڑے دنیا تو چوری کسے بھی نہ جانے او راز میرے ڈگ دے نے اکھیوں ندامت دے اتھرو ڈگ دے نے اکھیوں ندامت دے اتھرو میں او راز کیویں لکاواں مدینے ڈگ دے نے اکھیوں ندامت دے اتھرو میں او راز کیویں لکاواں مدینے میں ہونٹاں تے لے کے دروداں دے تحفے اے حسرت ہے میری میں جاواں مدینے آقا دے شہر مدینے چ جا کے زیارت روزے دی میں پاواں مدینے اللہ تانوں سارے نوں مدینے لے جائے او انشاءاللہ مدینے ہی رہ جاؤ نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ مولانا نام اللہ عثمانی صاحب میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پرانے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے پاک دے اللہ رب العالمین نے قرآن مجید قرآن مجید نو نازل فرمایا مالک کائنات فرماتے ہیں وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ اللہ رب العالمین اعلان فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی انہاں نو سیدہ مریم دا قصہ سناوانا اے میرے ذمہ لگا 10 منٹ سیرت سیدہ مریم انہاں نو سیدہ مریم دا قصہ سناوانا پتہ ہے سریا سیدہ مریم کون نے اپنی نگاہاں چکا کے رکھن والیاں پتہ ہے سیدہ مریم کون نے بیت المقدس دی صفائی کرنے والیاں پتہ ہے سیدہ مریم کون نے ہر وقت اللہ دا ذکر کرنے والیاں پتہ ہے سیدہ مریم کون نے رب دے نبی دے گھر وچ پرورش پان والیاں پتہ ہے سیدہ مریم کون نے جدوں بھی دعاواں کریا کردیاں سن اللہ تعالی فوراً سیدہ مریم دی دعا سنیا کردا وقت گزردیاں او ویلا بھی آیا حضرت جبرائیل آ گئے سیدہ جبرائیل نے آکھیا سیدہ مریم اودوں نہا رہیاں سن حضرت جبرائیل آ گئے انسانی شکل دے اندر سیدہ مریم دی نظراں پہ گئیاں اپنی نظراں چکا لیاں آکھیا اللہ دیا بندیاں دور چلا جا اگر رب تو ڈرن والا وے اگر تیرے دل اندر مالک دا خوف ہے میں تے مریم پاک صافا میں کدے کسی غیر مارمل نظرہ اٹھا کے نہیں بیکھیا میں تے اللہ دی نیک بندیاں حضرت جبرائیل نے جواب دیتا آکھیا نی مریم میں کوئی انسان نہیں ہاں میں کوئی بشر نہیں ہاں میں تے اللہ تعالیٰ دا بھیجیا کاشا دا اللہ دا پیغام لے کے آیا ماں تیرے ہاں بیٹا پیدا ہوئے گا سیدہ مریم نے آکھیا آنے والے بلا میرے ہاں بچہ پیدا کیویں ہوئے گا
میرے ہاں بیٹا پیدا کیویں ہوئے گا؟ میں زانیہ بھی نہیں ہاں تے میرا نکاح بھی نہیں ہویا، میں غلط حرکت بھی نہیں کی تھی، میں تے کسی غیر محرم التقیا بھی نہیں ہے، میرے ہاں بچہ پیدا کیویں ہوئے گا؟ آواز آئی نہیں مریم اس گل دا مینوں نہیں پتا، سونے رب دا حکم ہے جدو اللہ آرڈر کر دے وے پھر جدا اللہ تعالیٰ آرڈر کر دیندا ہے فوراً ہی وہ کام ہو جایا کردا وے۔ توجہ کرنا غور کرنا، سیدہ مریم دے جناب نا سینے تے حضرت جبرائیل نے پھونک ماری، پھر وقت گزردیاں گزری اللہ نے فضل فرمایا۔ سیدہ مریم جدو محلے اندر چلیا کر دیاں سن تے محلے دار عورتاں سمجھ گئیاں مریم دے ہاں تے اللہ نے فضل فرمایا، ادب دی وجہ تو کوئی سوال نہیں کر دیاں، مریم تے بڑی پاک دامن ہے، مریم تے اللہ نو منان والی ہے، لیکن مریم دے ہاں ایک بچے دی پیدائش ہونے والی ہے، حالانکہ مریم دی شادی بھی نہیں ہوئی۔ سیدہ مریم گھبرا گئیاں، پریشان ہو گئیاں، آواز ہی نہیں مریم ہے یہ علاقہ چھڑ دے ذرا دور چلی جا۔ سیدہ مریم نے علاقہ چھڑ دیتا وے، دور چل دیاں ایک جناب نہ پہاڑی دے قریب ہے، سیدہ مریم پہنچی، آواز یہ مریم ہے اے جڑا درخت ہے نا اس کھجور دے درخت دے قریب بیٹھ جاؤ، اے سامنے جڑا چشمہ ہے اس چشمے دا پانی پیندی رہے، اس کھجور نو کھلائی جدو بھی بھوک لگے۔ سیدہ مریم نے ویکھیا خشک جناب نہ تنا ہے، اے دے تے کوئی شاخاں بھی کوئی نہیں، اے دے تے کوئی کھجوراں بھی کوئی نہیں، جدو اینو کھلایا تے تازہ کھجوراں گر گئیاں۔ مریم سمجھ گئی ہے جویں خشک پودے تو تازہ کھجوراں آ سکدیاں نے، مریم دے وچوں بھی اللہ تعالیٰ فضل فرما سکتا ہے۔ سیدہ مریم وقت گزردیاں اللہ نے فضل فرمایا، حضرت عیسیٰ علیہ السلام پیدا ہو گئے۔ آواز آئی سیدہ مریم روئی جا رہی نے، فرماندیاں نے کائنات دے ربا اس تو پہلا میں مر چکی ہوندی، میرا قصہ ہی ختم ہو چکیا ہوندا، لوگ مینوں جان دے کوئی نہ ہوندے، یا اللہ میں قبیلے دے اندر جاواں گی، میں برادری والیاں نو کی منہ وکھاواں گی، میں قبیلے والیاں دا سامنا کیویں کراں گی؟ آواز ہی نہیں مریم ہے تو بولنا نہیں ہے، تو تے اشارہ کرنا ہے، میں روزے دار آمین اللہ نے خاموشی دا روزے دا حکم دیتا ہے، میں بول نہیں سکتی، اپنے بچے وال اشارہ کر دینا۔ سیدہ مریم چل پئیاں نے قبیلے والے تلاش کردے ہیں، جدو سیدہ مریم دے قریب پہنچے نے سارے نے سوال کر دیتا، آتے نے یا اخت ہارون ما کان ابو کی مرا سوء وما کانت امو کی بغیہ، نی ہارون دی بہن ہے، تیرا باپ کڈا چنگا، تیری ماں کڈی چنگی، تیرا خاندان کڈا چنگا، تیرا قبیلہ کڈا چنگا۔ مریم میں منہ کتھے کانا کر کے آئی ہیں، اے غلطی کتھے کر کے آئی ہیں، اے گناہ کتھے کر کے آئی ہیں؟ سیدہ مریم دی اکھاں ڈل پئیاں، اے جو بچے والی اشارہ کیتا، انہوں پتا آن والے نو پتا تے پیجن والے نو پتا، میں مریم نو کی پتا اللہ نو پتا ہے انہیں کیویں اے جناب فضل فرمایا ہے۔ سیدہ مریم نے جدو بچے والی اشارہ کیتا، قبیلے والیاں نے آکھیا نہیں مریم ہے اپنا گناہ چھپانا چاہنی ہے، اپنی غلطی لکانا چاہنی ہے، اے چھوٹا جیا بچہ 2-4 دنوں دا بچہ کیویں بول سکدا ہے، اے بچہ کیویں جواب دے سکدا ہے؟ اسی سوال تیرے کولوں کرنے ہاں، اشارہ بچے وال بھی کرنی ہے، تینوں کادی ضرورت سی غلطی کرن دی، تینوں کادی ضرورت سی گناہ کرن دی؟ سیدہ مریم دی اکھاں ڈل پئیاں، حضرت عیسیٰ علیہ السلام نے ویکھیا ماں دی اکھاں چ آنسو آ گئے، جناب عیسیٰ بول پے، اللہ نے بولن دی توفیق دیتی ہے۔ جناب عیسیٰ فرماندے نے قالا انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا۔ حضرت عیسیٰ فرماندے نے میں تے اللہ دا بندہ ہاں، میں بولو میں جڑا بندہ ہوئے او اللہ، تو جو اللہ ہے وہ بندہ، جڑے ساڑے پائی آخ دے نا عیسائی لوگ جڑے حضرت عیسیٰ علیہ السلام نو خدا مندے نے، انہوں نے اس آیت تے غور کرنا چاہیے کہ قال انی عبد اللہ، حضرت مسیح نے اپنی زبانی آکھیا کہ میں اللہ دا
بندہ ہاں آتانی الکتاب وجعلنی نبیا، اللہ نے منو کتاب بھی عطا فرمائیے تے اللہ نے منو نبی بھی بنایا ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام نے آپ ہی فرمایا، اللہ نے قرآن اندر ایدہ ذکر فرمایا ہے والسلام علیہ یوم ولدت و یوم اموت و یوم ابعث حیا۔ حضرت عیسیٰ فرماندے نے اس دن تے میرے تے رب دی رحمت اور سلامتی ہے جس دن میں پیدا ہویا، اس دن تے بھی رب دی رحمت اور سلامتی ہے جس دن میرے تے موت آئے گی، وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا، اس دن بھی اللہ دی رحمت اور سلامتی ہوئے گی جس دن میں اٹھایا جائے گا۔ یاد رکھو جڑا پیدا ہوئے وہ خدا، جو پیدا کرے وہ خدا ہے، جو پیدا ہوئے وہ خدا نہیں ہو سکتا۔ حضرت عیسیٰ پیدا ہوئے نے، پھر فرماندے نے جدو میرے تے موت آئے گی کہ خدا نو موت جنہوں موت آ جائے مشکل کشاں نہیں، جڑا مشکل کشاں ہے انہوں موت نہیں آندی۔ پھر حضرت عیسیٰ فرماندے نے وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا، جس دن میں نے اٹھایا جائے گا، میں آپ پہ اٹھاں گا، آپ پہ نہیں اٹھاں گا، میں نے اٹھایا جائے گا۔ پتہ چل گیا حضرت عیسیٰ علیہ السلام خدا نہیں، خالق نہیں، مخلوق نے حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے محبوب نبی نے، اللہ نے بڑے بڑے معجزے جناب عیسیٰ نو عطا فرمائے۔ بہرحال اللہ تعالیٰ جو سنیا سنایا عمل دی توفیق نصیب فرمائے اور اللہ تعالیٰ قرآن و حدیث کے مطابق زندگی گزارن والا بنائے۔ حسن و حسین جنتی جنتی سارا گھرانا، جنہ یہ یقین اچھی کو سبحان، اور پچھلا محلہ نہیں بولنا گج کیا کو سبحان اللہ۔ حسن و حسین جنتی جنتی سارا گھرانا، حسن و حسین جنتی جنتی سارا گھرانا، ملکر آلِ رسول دے، ملکر آلِ رسول دے، دوزخ دے وچ ہے جانا، حسن و حسین جنتی جنتی سارا گھرانا۔ زہرا دی گودی اندر پرورش جنہاں نے پائی، حیدر دے دل دے جانی جانے ساری خدائی، زہرا دی گودی اندر پرورش جنہاں نے پائی، حیدر دے دل دے جانی جانے ساری خدائی، صدیق موڈ چایا، صدیق موڈ چایا، ویکھو سنا یارانا، حسن و حسین جنتی جنتی سارا گھرانا، حسن و حسین جنتی جنتی سارا گھرانا، حسن و حسین کھیڈن آقا بنے سواری، حسن و حسین کھیڈن آقا بنے سواری، صحابہ تے اہل بیت دی پکی تے سچی یاری، حسن و حسین کھیڈن آقا بنے سواری، صحابہ تے اہل بیت دی پکی تے سچی یاری، ہر ویل پڑھ دے رہی دے، ہر ویل پڑھ دے رہی دے قرآن دا ترانہ، حسن و حسین جنتی جنتی سارا گھرانا، ملکر آلِ رسول دے، ملکر آلِ رسول دے، دوزخ دے وچ ہے جانا، حسن و حسین جنتی جنتی سارا گھرانا۔